جی السلام علیکم دوستو، welcome to our YouTube channel Punjabi شوق۔ تے دوستو، چیک کر رہے ہو وقاص بھائی دے نال اج اسیں فائنلی پہنچ گئے ہاں جی کوہاٹ۔ تہانوں پچھے نظر آ رہی ہے جی کوہاٹ دی منڈی، تے بے انتہا رش آ، ٹھیک ہے، اخیر ہی رش آ، اخیر دا۔ تے مزے چس والا رش لگ رہیا جی۔ وقاص بھائی کہندے، اوئے اوئے، ایڈی سویرے سویرے پہنچ گئے۔ یقین کرو بابا جی۔ اسیں رات دے نکلے آں تہاڈے سامنے تے ہن پہنچے، غالباً کوئی 8، 8:15 the time ہویا جناب۔ آ جاؤ بابا۔ ہن اسیں نکلے آں، اللہ خیر کرے، منڈی طرف تے اپڈیٹ کردے آں تہانوں جی کی صورتحال آ جی کوہاٹ منڈی دی۔ فائنلی اک دن آ ہی گیا کہ جدھر اسیں کوہاٹ منڈی دا رخ کر ہی لیا جناب۔ دنیا چیک کراؤ نا، دنیا چیک۔ ہاں، دنیا تہانوں میں چیک کراؤنا، چیک کرو فیر ذرا کہ رش ویکھو ایتھے کنا جے۔ ہر طرح دی منڈی ہے، مرغا، جانور، ڈاگز، ہر چیز ہیگی جناب ایتھے۔ ایہہ چیک کرو جی، رش ویکھو۔ ویکھو کتے میرے نال دے نہ گواچ جان۔ لو جی، چیک کرو جی دوستو، تے رش تسیں چیک کر لیا جی جناب، ٹھیک ہے، اخیر اخیر رش آ۔ تے اسیں کہیا تھوڑے ذرا جانور چیک کریے تے ڈاگز دی طرف وی چلدے آں۔ میں کہندا پہلاں ڈاگ نال چلیے، جیہڑا ساڈا کوئی مین کم آ۔ یار، منڈی تے ہے ہی ہے، ایتھے رائے ونڈ دا اجتماع ہی لگا ہے۔ وقاص بھائی کہہ رہے نیں کہ منڈی گھٹ تے رائے ونڈ دا اجتماع زیادہ لگ رہیا، چیک کرو۔ ویکھو، ہر پاسے دنیا ڈلھی پئی ہے بابا جی، ڈلھی پئی ہے۔ اک چیز تہانوں دسیے، اسیں دو کو جانوراں the rate پتا کیتا وا، وچھیاں دا تے گائیں دا۔ جیہڑا جانور نسلی ہے نا، اوہ اوتھے وی مہنگا، اوہ ایتھے وی مہنگا ہی ہے۔ ٹھیک ہے، تے چلدے ہاں ہن، میں کہندا آپاں ڈاگ دی طرف، بندے دس رہے سی اودھرلی سائیڈ تے آ، اودھر ویکھدے آں، ہیں؟ آؤ، دیوار والی سائیڈ تے ہوندے۔ چلاؤ جی، اج تہانوں چیک کرائیے جی اپنا کوہاٹ منڈی تے ویکھیے کداں دے جانور آئے نیں۔ ویڈیو تے لوکی بڑے کمنٹ کردے، دسدے ایہہ اوہ۔ اصل گل تہانوں تہاڈا ویر دسے گا سچ کہ کنے کو لکڑ وگے آ تے کنے کو چنگے آ۔ تے جا ہی رہے آں بس اودھرلی طرف۔ تے آ تسیں منڈی دی اپڈیٹ ویکھ لئی جناب۔ ویڈیو نوں اینڈ تک دیکھو، لائک، شیئر، کمنٹ ضرور کریو تے نیکسٹ ویڈیو تہانوں ڈاگ چیک کرواؤندے آں دوستو فیر۔